صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وعسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا کرو تم مہربانی اہل زمین پر کرو تم مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے آمینہ دلال بہکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ جناب محمد رسول اللہ سب پیار نال محبت نال میرے سونے محبوب تے درود پڑھو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 2 اپریل 2021 اس عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان احباب اشتہارات تے پڑھ چکے نے
یتیماں دے دکھڑے، یتیموں کے آنسو، دعا فرماؤ کہ اللہ سانو یتیماں نال پیار کرنے والا بنا دے۔ اچھی آمین کہہ دے۔ اللہ یتیماں نال محبت کرنے والا بنا دے۔ میرے آقا دے آن تو پہلا نا زمانہ جہلیت اندر یتیماں نو پریشان کیتا جاندا سی، لوگ یتیماں دا مال کھا رہے سن، حق کھا رہے سن، بلکہ جس گھر اندر یتیم داخل ہو جاتا سی نا، لوگ کہتے سی ساڈے گھر اندر منحوست آ گئی ہے، اپنے گھراں نوں دھونا شروع کر دیندے سی۔ استغفر اللہ۔ یتیماں نوں دھکے دتے جاندے سی، پریشان کیتا جاندا سی، تے لوگوں میں صدقے تے قربان جاواں، آسمان والے رب نے آمینہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دنیا دے مبعوث فرمایا۔ میری آقا نے دسیا، او کائنات دیو لوگو، اگر چاہتے ہو جنت دے حقدار بن جائیے، اگر چاہتے ہو اللہ سانو جنت دے ٹکٹ الاٹ کر دے، اگر چاہتے ہو جنت اندر آقا دا گوان نصیب ہو جائے، پھر یتیماں نال پیار کرو تے یتیماں نال محبتاں کرو۔ حدیث پاک اندر لکھے ہے، میری آقا دے ایک پروانہ آیا، آ کر کے عرضاں کرتا ہے، سونے ایسا عمل دسو جس عمل دی وجہ تو اللہ میں نو جنت دے ٹکٹ آلات کر دے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا، کسی یتیم دے سر تے ہاتھ رکھ، تیرے ہاتھ دے تھلے جننے وال آن کے اللہ انہاں والاں دے برابر تیرے اعمال نامے اندر نیکیاں تحریر کر دے گا، اللہ تیرے دل نو بھی نرم کر دے گا، تیرے جنت دے ٹکٹ بھی الاٹ کر دے گا۔ میں صدقے تے قربان جاواں، اور رب دے قرآن نے نا وضاحتاں فرما دیتیاں نے۔ اللہ فرماندے نے، اور دنیا دیو لوگو، جیڑے لوگ اپنی ضرورت دے باوجود، انہوں نے خود بھی ضرورت دے پر اپنی ضرورت دے باوجود احساس کرتے نے مسکیناں نو کھانا، قیدیوں نو کھانا، یتیماں نو کھانا کھلاندے نے، سونیاں صرف میں رب دی رضا واسطے، میں رب نو خوش کرنا چاہتے نے، میں آسمان والے رب نے انہاں نو جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈے۔ تسی پوچھو گے لکھیا کتھے آ؟ اور رب دا قرآن سماعت فرما لو، اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو۔ دھیان کریا جے، ایک بات ذہن اندر بٹھا لو، میں قرآن پڑھا تے سبحان اللہ دی چھل پا دیا جے، جے میری زبان تے سونے دا نام آئے نا، میری آقا دا نام آئے، مدنی دا نام آئے، مکی دا نام آئے، جناب محمد صلی اللہ علیہ وسلم، تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، لہلہا جایا جے، محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال ذرا توجہ فرماؤ، اور رب دا قرآن سماعت فرماؤ۔ رب دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچی ہے، آوازاں دیئے مولا فرماندے نے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ
نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے، اپنی زبان نبوت اندروں اعلان کر دے، اور دنیا دے او لوگوں جڑے اپنی ضرورت دے باوجود انہاں نوں خود بھی ضرورت ہے پر اپنی ضرورت دے باوجود مسکیناں نو کھانا کھلاوندے نے، قیدیاں نو کھانا کھلاوندے نے نا، یتیماں نو کھانا کھلاوندے نے، یتیماں نال پیار کردے نے، یتیماں نال محبتاں کردے نے نا۔ سونیا صرف میں رب دی رضا دی خاطر میں رب نو خوش کرنا چاہندے نے، اے نہیں کہ ساڈی بلے بلے تے واہ واہ ہو جائے، نہیں سونیا میں رب نو خوش کرنا واسطے، میں رب دی رضا واسطے انہاں دے دلاں اندر تقوی ہے تے میں رب دا ڈر نا۔ سونیا میں رب نے انہاں نو جنت دے ٹکٹ الاٹ فرما چھڈے نے۔ تسی پوچھو کہ کس طرح؟ آؤ نا مینوں یاد آیا میری آقا دے پروانہ آیا تے آ کر کی عرضہ کردا کہندا سونیا دل بڑا سخت ہے، سونیا دل نو نرم کرنا چاہنا وا، او گوجرے والیو گردا نیواز نو آن والیو آؤ نا میں تھوڑے واسطے ایک تحفہ لے کر کے آیا، آؤ نا میں تھوڑے واسطے ایک نسخہ لے کر کے آیا، حکیماں دے نسخے استعمال کرنا، ڈاکٹراں تے طبیباں دے نسخے استعمال کرنا، آنا آج میرے آقا دا بھی دسی ہویا نسخہ پلے بن لے، چولیاں دی زینت بنا کے لے جایا جے۔ یارو توجہ کرے آجے، آج ساٹے معاشری اندر بھی سخت دلان دے لوگ پائے جاندے دینا، آؤ نا اگر دل نرم کرنا چاہندے جے میری آقا دے پروانہ آیا آ کر کی عرضہ کرتا ہے کہندا سونیا دل بڑا سخت ہے، سونیا دل نو نرم کرنا چاہنا وا۔ میری آقا فرماندے نے اگر اپنے دل نو نرم کرنا چاہنا ہے نا پھر مسکین نو کھانا کھلا، کسے یتیم دے سار تے شفقت والا ہاتھ رکھ، یتیم نو سینے نہ لال، یتیم نال پیار کر، یتیم نال محبت کر، تیرا کام میں مسکین نو کھانا کھلانا، کسے یتیم نال پیار کرنا، کسے یتیم نال محبت کرنا، آسمان والے عرش والے دا رب دا کام میں تیرے دل نو نرم کر دینا۔ آقا فرماتے نے اللہ تیرے دل نو نرم نہیں کر دے گا بلکہ کل قیامت دا دن ہوئے گا نا جڑا یتیم نال پیار کرتا ہے، یتیم نال محبت کرتا ہے نا، وہ جنت اندر اس طرح میرے نال ہوئے گا، ادھر ویکھے آجے اس طرح میرے نال جنت اندر ہوئے گا جس طرح ہاتھ دیاں اے دو گلانے نا، آئے میں صدقے تے قربان جاواں یارو اگر چاہتے ہو نا اللہ سانو جنت اندر آقا دا قرآن دے دے وے، پھر یتیمان نال پیار کرو نا، یتیمان نال محبت کرو، میں صدقے تے قربان جاواں اور رب دا قرآن کہہ رہے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔
سونے جڑے یتیماں نال پیار کرتے نے یتیماں نال محبتاں کرتے نے نا یتیماں نال محبتاں تے پیار کرتے نے نا میں عرش والے رب نے انہاں واسطے جنت تیار کر چھڈی ہے نا مینوں یاد آیا یارو ساڈے ساڈے معاشرے اندر نا سب نالوں بہترین انسان ہوئے کندے کولو بنگلہ اچھا ہے محل اچھا ہے کندے کولو گاڑی ہے جندے کول جائیداداں نے تے مربیاں دا مالک ہے نا جن نے اپنے گھر اندر سلم کروائی ہے ساڈے ہاں بہترین انسان ہوئے پر سن لو اللہ دے ہاں بہترین کون ہے میری آقا فرماتے نے روح زمین تے مسلماناں دا گھر بہترین اللہ دے ہاں ہوئے چاہے وہ ککھاں دی کلی کیوں نہ ہوئے جس گھر اندر یتیم نال پیار کیتا جاندا ہے یتیم نال محبت کیتیاں جاندیاں نے او جس گھر اندر یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیا جاندا ہے یتیم نال پیار کیتا جاندا ہے او گوجرے والیو میں تواڈے سامنے ہاتھ بن کے تانوں اللہ دا واسطہ دے کر کے کہاں گا نہ یتیماں نوں ستایا کر نہ یتیماں نوں دکھ دیا کر نہ یتیماں نوں تکے دیا کر نہ یتیماں دا مال کھایا کر اوے سکا چاچا تے بھتیجے یتیماں دا مال کھا رہے آئے نا او لوگو رب کولوں ڈر جاؤ نہ یتیماں دا مال کھایا کرو نہ یتیماں نوں دکھ دیا کرو نہ یتیماں دے منہ چوں بددعاواں لیا کر بلکہ یتیماں نال پیار کریا کر آقا فرماتے نے اللہ دے ہاں بہترین مسلماناں دا گھر ہوئے چاہے او ککھاں دی کلی کیوں نہ ہوئے جس گھر اندر یتیم نال پیار کیتا جاندا ہے یتیم نال محبتاں کیتیاں جاندیاں نے نا تے آقا فرماتے نے بدترین گھر زمین تے اللہ دے ہاں ہوئے جس گھر اندر یتیم نو ستایا جاندا ہے یتیم نو دکھ دتے جاندے نے یتیم نو پریشان کیتا جاندا ہے یتیم دا مال کھادا جاندا ہے دعا کرنا اللہ یتیماں نال پیار کرن والا بنا تے اونچی آمین کہہ دیو اللہ یتیماں نال محبت کرنے والا بنا دے توجہ کرے آجے نا یارو اگر چاہتے ہو اللہ جنت اندر آقا دا قرآن نصیب کر دے وے کام ایک کرنے صرف یتیماں نال پیار کرنے یتیماں نال محبت کرنیاں نے حدیث پاک اندر لکھے ہے آقا فرما دے نے کل قیامت دا دن ہوئے گا نا سب نالوں پہلا جنت اندر میں جاواں گا جنت دا دروازہ کھولیا جائے گا نا آقا فرماتے نے جدوں میں جنت دے دروازے دے قریب پہنچا گا نا آقا فرماتے نے او کائنات دے لوگو میری نظر ایک عورت تے پہ جائے گی جڑی جنت دے دروازے تے کھڑی میں محمد دا انتظار کر رہی ہوئے گی آقا فرماتے نے جدوں میں جنت دے دروازے دے قریب جاواں گا جنت دا دروازہ گزرن لگا گا نا میری نظر اس عورت سے پہ جائے گی اور گوجرے والیو رونا دو طرح دا ہویا کرتا ہے ایک خوشی دا تے ایک غمی دا خوشی نال رو پے گی اکھاں در آنسو آ جان گے آقا اندے بولو سوال کرن گے دسنا کس مقصد واسطے آئی ہے اے رو کر کے کہے گی سونیا میں بیوہ ہو گئی میرا خامر دنیا تو چلا گیا سونیا میرا خامر دنیا تو چلا گیا جوانی سی دل بڑا کرتا سی شادی کروا لما پر سونیا جدوں میں اپنے یتیم بچیاں منے دیکھیا ہائے میں نکے نکے بچیاں منے دیکھیا سونیا دل اندر ایک خیال آیا ہو سکتا ہے میں شادی کروا لواں میرے بچے پہلا باپ دی محبت تو محروم نے ہو سکتا ہے علماء دی محبت تو محروم ہو جان سونیا میں اپنے یتیم
یتیم بچیاں نال پیار کیتا یتیم بچیاں نال محبت کرتی رہی ہوں سونیا میں یتیم بچیاں دی پرورش کرتی رہی ہوں میری آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا اپنے نال سب نالوں پہلا میں اس عورت نو جنت اندر لے کر کے جاواں گا کس واسطے انہیں یتیماں نال پیار کیتا ہے یتیماں نال محبت کیتیاں نے گزرے والیو رب دا واسطہ جے نہ یتیماں نو دکھ دیا کر نہ یتیماں نو ستایا کر یار رب دا قرآن کہہ رہا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَحَسِيرًا سونیا جڑے لوگ اپنی ضرورت کے باوجود مسکیناں نو کھانا کھلاندے نے قیدیاں نو کھانا کھلاندے نے یتیماں نو کھانا کھلاندے نے یتیماں نو کھانا کھلاندے نے یتیماں نال پیار کرتے نے یتیماں نال محبتاں کرتے نے نا سونیا میں رب نے انہاں نو جنت دے ٹکٹ آلات کر دیتے نے نا کرو تم مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر آنا میں تینوں کیڑا پیغام دینا چاہنا یار یتیمیاں والے دن میرے آقا نے بھی تا دیکھے نے میں نہیں کہہ رہا ہی رب دا قرآن کہہ رہا ہے رب دے قرآن میں نقشہ کیجئے ہے علم یجد کا یتیمن فآوا سونیا اساں نے تینوں یتیم پایا میری آقا جے دنیا تے نہیں آئے میری آقا دی ولادت با سعادت نہیں ہوئی تے میری آقا دے والد سردار عبداللہ اس دنیا تو رحلت فرما گئے نے سارے پڑھ لو نا انا للہ و انا الیہ راجعون تے جے میری آقا دی عمر 5 سال ہوئی ہے میں دسنا چاہنا جس آقا نے سانو دسیا ہے نا یتیماں نال پیار کرنا یتیماں نال محبتاں کرنیاں نے نا یارو اس میرے سونے محبوب نے بھی یتیمیاں والے دن دیکھے جے یار میری آقا دی عمر 5 سال ہوئی ہے سیدہ آمینہ میری آقا دیاں والدہ محترمانہ سردار عبد المطلب کو آ گئیاں نے جان دے ہو نا سردار عبد المطلب کون ہے میری آقا دے دادا جان نے سردار عبد المطلب دے کول سیدہ آمینہ آ گئیاں نے آ کر کی عرضہ کر دیاں نے سردار جی آج میرا دل چاہتا ہے میں سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آواں جڑا منا من مٹی تھلے پہ ہے او گوجرے والیا کدے جایا کر قبرستان اندر جا کر کے اے بھی نقشے جمایا کر اے قبر میرے باپ دیے اے قبر میری ماں دیے لوریاں دھین والی میری ماں دی قبر ہے اے قبر اس ماں دیے جن نے پھل گرمیاں اندر میں نو دھوپ تو بھی بچایا اے قبر میری اس ماں دیے جن نے سردیاں اندر میں نو سردی تو بھی بچایا جایا کرنا جا کر کے نقشے بھی جمایا کرنا یارو سیدہ آمینہ کہندیاں نے سردار جی دل بڑا کردا ہے اج سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آواں سردار عبد المطلب کہندے نے آمینہ چلی جا جلدی واپس آویں میرا بھی محمد تو بغیر دل نہیں لگدا تے واہ مولانا شریف الہابادی سب کہہ دیو رحمت اللہ علیہ بڑے پیارے موتی پرو دیتے نے نا سردار عبد المطلب کہندے نے آمینہ میرا بھی محمد تو بغیر دل نہیں لگدا دل نبی دے نظارے کولو راج دائی نہیں
دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سونا اے خوجیا جگ وچ لبدا ہی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں او کہے آپ خدا جبریل تو جا او کہے آپ خدا جبریل تو جا جا کے آقا نو لہا عرش سجدہ ہی نہیں سونا اے خوجیا جگ وچ لبدا ہی نہیں تے سیدہ آمینہ کے دیا نے سردار جی میرا دل بڑا کرتا ہے سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آماں سردار جی فرماتے ہیں آمنہ چلی جا جلدی واپس آمی میرا بھی محمد تو بغیر دل نہیں ہو لگتا بخاری شریف دی حدیث ایک روایت اندر آندا ہے کہ میرے آقا دے نال نا ایک وارثہ لونڈی چل دیاں اس مقام تے پہنچے جتھے سردار عبداللہ دی قبر ہے نا ایک مہینہ کچھ دن قیام کیتا ہے قیام کر کے واپسی دی تیاری کیتی ہے گوجرے والے دھیان کریں یار میں تیرے واسطے کچھ لے کر کے بھی آیا چولیاں دی زینت بنا کے لے جا چولیاں دی زینت بنا کے جدو ابوان نامی جگہ تے پہنچیاں نے سیدہ آمینہ تے سیدہ آمینہ بیمار ہو جاندیاں نے نا یارو انسان نو پتہ تا چل جاندہ ہے نا یارو ساما والی ڈور ٹوٹ جانی ہے یار بس ہو گئی ہے ہون زندگی مک جانی ہے ساما والی ڈور ٹوٹ جانی ہے نا تے سیدہ آمینہ میری آقا دا کدے چہرہ چم دیاں نے کدے میری آقا دے رخسار چم دیاں نے کدے میری آقا دے ہون چم دیاں نے میری آقا نو بار بار سینے نلا دیاں نے سیدہ آمینہ دیاں کھاندر آنسو نے تے رو کر کے کہندیاں نے اے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم سیدہ آمینہ کے دیا نے اے بیٹا محمد اللہ تینو شانہ بڑیاں دے گا اللہ تینو چاند بڑے لائے گا اللہ تینو مقام بڑے دے گا اے بیٹا محمد لگتا تیری مان وکھنا نصیب نہیں ہونا آؤ گوجرے والیو آؤ میں دنوے تھی کو اور پیغام دے جاواں تیرے ماپے تیریاں کوٹھیاں دے بھوکے نہیں تیرے ماپے تیری جائیداد دے بھوکے نہیں تیرے ماپے تیرے پیسیاں دے بھوکے نہیں تیرے ماپے تیرے پیار دے بھوکے نے تیرے ماپے تیریاں خوشیاں دے بھوکے نے نا ماپیاں نو دکھ دیا کر سیدہ آمینہ کہہ دیا نے اے بیٹا محمد اللہ تینو شانہ بڑیاں دے گا مقام بڑے دے گا اللہ تینو پاک بڑے لائے گا اللہ تینو بڑے چان لائے گا لگتا تیری مان وکھنا نصیب نہیں ہونا سیدہ آمینہ دیاں کھاندران سنینا تے سیدہ آمینہ ادھر دیکھے آجے میری آقا دا ہاتھ لے دیاں نے اس وارثہ لوٹی دے ہاتھ اندر میری آقا دا ہاتھ دے دیاں نے اکھاں اندر زاروں کی تاراں سنے نا ایک صاحب دل تڑپیا موتی پرو چھڑے نے نا بڑا پیارا نقشہ کھچے آئے نا مکہ دورت دور مدینہ مکہ دورت دور مدینہ ویسا خبر نکائی بچ پردیس مقدرہ والی اج بات برابر ہوئی آگیا وقت جدائیاں والا بیٹا محمد آگیا وقت جدائیاں والا تے درد درد ہجر جاری
کر صبر کول امائی دے اے بیٹا نبی غفاری عمر تیری بچ برکت ہووے ماں دا آخری ویلا ماں دنیا تو جان لگی تے ماں نے رب دے سامنے ہاتھ اٹھا لینے نا او گوجرے والے ہو تسی بھی ماپیاں کولو دعاواں لیا کرو نا سیدہ آمینہ دی اکھاں چ آنسو نے میرے آقا نو سینے نہ لایا تے پتہ ہی کی کہندیاں نے سیدہ آمینہ دعا کردیاں نے نا میں صدقے تے قربان جاواں یارو سیدہ آمینہ اس طرح بار سالوٹی نو ہاتھ میرے آقا دا دے دے دیا نے کہ دیا نے میرے بیٹے محمد نو تکتی ہوا بھی نہ لگن دے بھی دے داتے محمد دے پول لے جائینا یارو اگر سیدہ آمینہ کہ دیا نے اگر سردار عبدالمطلب پوچھے آم میرا پوچھے نا کہہ دے بھی آمینہ دی زندگی نے ان دن وفار نہیں کی تھی یارو رب دا قرآن کہہ رہے ہیں سونیا اساں نے تینوں یتیم پایا علامی یجد کا یتیمن فآوا اے یتیمیاں والے دن میری آقا نے بھی دیکھے نے نا پر میری آقا نے دسیا او کائنات دیو لوگو یتیمانو دکھ نہ دے آجے یتیمانو ستایا جے نا یتیمانو پریشان نہ کرے آجے او گوجرے والیا ادھر میری آنکھاں چی اکھاں پا اے قدے گوجرے شہر اندر جایا کر اور نکے نکے معصوم کلیاں من دیکھے کر جنہ دی زندگی اے قرآن سینے نہ لا کے مسجد اندر آن دی سینا اے جنہ دی عمر ہاتھ اندر کتابہ پڑھ کے سکول جان دی سینا اے جنہ معصوم گلیاں دی باپ نال ماں نال پیار کرن دی سینا آج جو دکانہ تے تکے کھاندے نے آج لوگاں دیاں گلاں بھی برداشت کردے نے لوگاں دیاں ماراں بھی برداشت کردے نے کیوں کرتے نے باپ بھی دنیا تو چلا گیا ماں بھی دنیا تو چلی گئی ہے ویر سونیا انا یتیمان پیار کریا کر نہ ستایا کر نہ یتیمان دکھ دیا کر مینوں یاد آیا اور جامعہ محمدیہ اکاڑا دے اندر ایک بہت بڑا ادارہ لکھوی خاندان دا کئی جان دیو نا جامعہ محمدیہ دے نام تو آج تو 2 سال پہلے اتھے نکے نکے معصوم بچیاں نو انعام دیتے گہنے نا یارو 2 بچی ایسے نے ایک دی عمر 16 سال ہے ایک دی عمر 18 سال ہے جدو نہ دونوں انعام دیتے گہنے اور نکے نکے او معصوم کلیاں دی اکھاں در آنسو آ گئے چھم چھم رون لگ پے کسی نے انہاں دی استاداں دے کول پوچھیا مولانا اے بچے کیوں رو رہنے ایک گل سمجھ اندر نہیں آ رہی اگر بچے روندے انعام ملے نے خوشی دی وجہ تو روندے اتنا نہ روندے ہچکیاں پڑ پڑ کے رو رہے خدا دی قسم استاد دیاں بھی ٹائی نکل گئیاں استاد کہن لگا پوچھن والیا کس طرح دی گل پوچھ لیا اے یتیم نے اینا دا باپ بھی منا من مٹی تھلے پیا تے ماں بھی منا من مٹی تھلے پئی ہے باپ بھی دنیا تو چلا گیا ماں بھی دنیا تو چلی گئی ہے انہاں نو کوئی پت کہہ کے سینے لان والا نہیں ڈالا گوجرے والیو ایمان نال مینوں جواب دیا جے یاری کوئی ہستی ہے نہ ماں والی ہے جدو بیٹے دی پوزیشن آئے سکول اندروں کالج اندروں یونیورسٹی اندروں پوزیشن آئے نا ایکو ماں ہے نا کیڑی لوگاں نو مٹھائی بھی تقسیم کر دیئے لوگاں نو مبارکہ بھی دین دیئے اگر او منا من مٹی تلے پئیے تے 10 انتظار کنے کرنا داسنا پت کر کے سینے نال کنے لانا ہے گوجرے والیا میں کہڑا تینوں پیغام دینا چاہنا اگر تینوں پتہ چل جائے نا اے یتیم او
دے سر تے باپ والا پیار شفقت والا ہاتھ رکھ کے باپ والوں نو پیار دیوی نہ کسے یتیم نو ستائی مینوں یاد آیا آؤ نہ میری اکھاں چ اکھاں پاؤ او گوجرے والیو اگر میرے پورے خطبہ جمعے تے غور نہیں کیتائی پر اے گل کری میں تیرے سامنے رکھنا چاہنا یار چولیاں دی زینت بنا کے لے جائی مرکز اہل حدیث درو تینوں ایک پیغام دین لگا بغداد شہر سارے بولو بغداد شہر تسی جمعہ پڑھو ابو بکر ریاض تو بھول جائے پر تینوں میں گل لازمی یاد رہے سارے بولو بغداد شہر بغداد شہر تے بغداد شہر دی اندروں نا ایک قافلہ نکلیا بیت اللہ دے حج واسطے نکلے آئے نا یارو چلتا چلتا ایک قافلہ بیت اللہ دے حج واسطے چلے آئے اس قافلے دے امیر سلیمان ابن ربیع سب کہہ دیو رحمت اللہ علیہ نے نا چلدیاں ایک شہر آ جاندہ ہے رک جاندے نے قافلے والے کہندے نے امیر جی امیر دی اطاعت کرنا بھی فرض ہے یارو کہن لگے قافلے والے اور سلیمان ابن ربیع تو ساڈا امیر ہے اگر تیری اجازت ہوئے نا اے تو خرید و فروخت کر لئیے سلیمان ابن ربیع کہن لگے ہاں یار آنا خرید و فروخت کر لئیے سلیمان ابن ربیع کہن لگے قافلے والے ہو تسی خرید و فروخت کر لو اس شہر اندر میرا ایک یار میرا ایک سنگی میرا ایک بیلی رہندا ہے ایتھے میں تینوں ایک گل دسنا چاہنا گوجرے والے یار بنایا کرتے چن کے بنایا کر دوست بنایا کرتے چن کے بنایا کر اللہ نے قرآن چ کیا ہے نا حضرت ابراہیم علیہ السلام نے اپنا دوست کیا ہے نا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ آندے نے اے ابراہیم میں تنوں اپنے دوست ہوندہ لقب عطا کر رہے ہیں دوست دے چار حرف نے دال وا سین تے تا دال تو دیانتدار وا تو وفادار سین تو سچا تے تا تو تابعدار او نبی ابراہیم خلیل اللہ دیانتدار بھی سن وفادار بھی سن سچے بھی سن تے تابعدار بھی سن دوست بنایا کر چن کے بنایا کر سلیمان ابن ربیع رحمت اللہ علیہ کہنے لگے قافلے والے ہو تسی خرید و فروخت کر لو یار اس شہر اندر میرے ایک یار رہندا ہے میرے ایک سنگی رہندا ہے میرے ایک بیلی رہندا ہے میں انہوں مل کر کے آنا سلیمان ابن ربیع رحمت اللہ علیہ قافلے والیاں تو علیحدہ ہوئے نے گوجرے والے ہو سلیمان ابن ربیع رحمت اللہ علیہ نے اپنی اکھاں نال کی عجیب منظر دیکھے ہے ایک عورت برقع پہنے ہے ہاتھ اندر چھوڑی ہے سر تے برتن رکھے آئے باپ پردہ ہے پردہ کیتا ہے سلیمان ابن ربیع رحمت اللہ علیہ کہندے نے جدوں میری نظریں اس عورت تے پئیاں میں سوچیا اوے سلیمان ابن ربیع پتہ نہیں یار اس عورت نو کیڑیاں مجبوریاں ہون گیاں پتہ نہیں کیڑی پریشانی ہوئے گی سلیمان ابن ربیع رحمت اللہ علیہ کہن لگے یار میرے کول ریا نہ گیا میں اس عورت کا پیچھا کرنا شروع کر دینا جدھر عورت جا رہی ہے میں جا رہے ہیں چل دیا نا شہر لی باہر لی جگہ تے عورت چلی جاندی ہے نا جتھے شہر والے کوڑا کرکٹ پھینک دے سن گند پھینک دے سن اس جگہ تے چلی جاندی ہے حرام جانور دا گوشت لیندی ہے نکیاں بوٹیاں کر دیے نا برتن اندر رکھ لیندی ہے چار چپیرے نظراں دوڑاندی آئے کتے مینوں کوئی دیکھ نہ لوے کسے دیاں نظراں میرے تے نہ پہچان سلیمان ابن ربیع رحمت اللہ علیہ کہندے نے یار میں دیکھی جا رہا ہاں حرام
جانور دا گوشت لیندی تے چل پیندی ہے چلدیاں نا اس طرح ککھاں دی کلی تے چلی جاندی ہے ککھاں دی کلی اندر داخل ہوئی ہے پتھراں دا چولہا بنایا ہانڈی رکھ دیتی ہے نا گوشت ابلنا شروع ہو گیا ہے نا جدوں گوشت پک گیا ہے نا انہیں اپنی 4 بیٹیاں نو بلا لیا اپنے قریب کر لیا ہے نا اس طرح حرام جانور دا گوشت لیندی ہے لقمہ لیندی ہے اپنی بیٹی دے منہ دے قریب کر دیے سلیمان ابن ربی کہندے نے او کائنات دے لوگو میریاں ٹکراں نکل گئیاں میں اس بی بی نو کیا نی اللہ والیے تینو رب دا واسطہ ہی نی بی بی تینو اللہ دا واسطہ ہی رب کولوں ڈر جا رب دا خوف کر کی کر رہی ہے حرام جانور دا گوشت کھلا رہی ہے انہاں معصوم بیٹیاں نو اندیاں وی ٹکراں نکل گئیاں کہن لگی تو کون ہے دسنا کون ہے تو سلیمان ابن ربی کہن لگے نی بی بی میں تینوں بعد اندر دساں گا دسنا کس مجبوری نے لیا کر کے تینوں اس موڑ تے کھڑیاں کر دیتا ہے دسنا کیڑی پریشانی ہے کس مجبوری دی وجہ تو وہ حرام جانور دا گوشت نامسوم بچیاں نو کھلا رہی ہے رو کر کے کہہ دیے او پوچھن والیا اگر مینوں مجبوری کرنا ہے نا میں تینوں دساں میں کون ہاں اگر مینوں پوچھنا چاہنا ہے میں بیوہ میرے خاوند نو فوت ہویا کئی سال گزر گئے نے اگر میرا ہی پوچھنا چاہنا ہے اسی او لوگ سا محل اندر رہن والے کوٹھی تے بغل اندر رہن والے اوے اسی او لوگ سا اوے اچھی اچھے کمرے اندر رہن والے بڑا عالی شان بنگلہ اللہ نے سانو دیتا سی نا میرا خام دنیا تو چلا گیا لوکاں نے تانے تے مہنے دیتے کی لئی پھر دیے بیٹیاں لئی پھر دیے او بیٹیاں والیے نا بیٹیاں والیاں نو تانے دیا کر نا بیٹیاں والیاں نو ستایا کر نا بیٹیاں والیاں نو تنگ کریا کرنا اور لوگ کہندے نے جتنی بیٹی سخی ہوندی جد سخی جتنی بیٹی دکھی ہوندی جد دکھی نا بیٹیاں والیاں نو ستایا کر سلیمان ابن ربی رحمت اللہ علیہ کہن لگے یار اس عورت دے کولوں میں سوال کرنا دسنا تینوں کیڑی مجبوری نے لیا کر کے اس موڑ تے کھڑیاں کر دیتا ہے اے دیاں ٹکراں نکل گئیاں روئی جاندی ہے اکھاں چوں آنسو نے او نکیاں نکیاں بچیاں او معصوم بچیاں دیاں اکھاں چوں آنسو نے تے روئی جاندیاں نے نا سلیمان ابن ربی کہندے نے اے عورت اپنی زبان چوں کہندی پوچھن والیا میرے خاوند نو کوئی کئی سال گزر گئے نے نا اج میریاں بیٹیاں نو 8 دن گزر گئے نے گزرے والیا 2 دن نہیں 3 دن نہیں 5 دن نہیں 7 دن نہیں یار 8 دن ہی گزر گئے نے کھانا نہیں کھادا یار کھانا دور دی گل او ایک لقمہ بھی نہیں دیکھیا یار میریاں بیٹیاں کئی دناں دیاں بھکھیاں تے پیاسیاں نے او پوچھن والیا جدوں اج صبح دن چڑھے آئے نا تے میریاں بیٹیاں نے میرے سامنے نکے نکے ہاتھ بن لے تے رو کر کے کہدیاں نے نی امی اج 8 دن گزر گئی تیریاں بیٹیاں نے کچھ کھادا نہیں نی امی آج 8 دن گزر گئی لقمہ منہ اندر پا کے نہیں دیکھیا نی امی تینوں رب دا واسطہ ہی اج سانو کھانا کھلا دے میریاں یتیم بچیاں نے میرے سامنے آ کر کے ہاتھ بن لے رو پئیاں نے میں اپنی بیٹیاں نو سینے نال لا لیا میں کہیا میری بیٹیو میں اج مر جاواں گی پر تانوں کچھ نہ کچھ ضرور کھلاواں گی مینوں پتہ چلیا فلا جاوا تے حرام جانور نا میں لے کر کے آئی ہوں گوشت اپنی بیٹیاں نو کھلان لگیا سلیمان ابن ربی کہندا نی بی بی
تینو اللہ دا واسطہ حرام جانور دا گوشت نہ کھلائی. سلیمان ابن ربی رحمت اللہ علیہ قافلے والیاں کل گئے. قافلے والیاں نو جا کر کے کہندے نے او قافلے والیو یار درہم و دینار میرے واپس کر دیو. قافلے والے کہن لگے یار سلیمان کتنی گلاں کرنا ہے, آنا بیت اللہ دے طواف واسطے چل گئے, آنا کعبۃ اللہ دا طواف کران گے. ایک کہندا یار سلیمان زمزم پیواں گے, یار حجر اسود دے پوسے لواں گے, صفا تے مروہ دی سائی کران گے. آنا یار کس طرح دیاں گلاں کرنا ہے. سلیمان ابن ربی دیاں اکھاں اندر آنسو نے تے رو کر کے کہندے نے او قافلے والیو دل بڑا کردا ہے بیت اللہ دے طواف واسطے جاواں, پر او قافلے والیو جڑا منظر میں اپنی اکھاں نال دیکھ کر کے آیا, خدا دی قسم اگر تسی اپنی اکھاں نال منظر دیکھیا ہوندا تسی بھی یار انہاں دی ضرور مدد کرتے. سرکار ابن ربی سب کہہ دیو رحمت اللہ, سب کہہ دیو رحمت اللہ علیہ نے درہم و دینار لینے شہر اندر داخل ہو گئے نے, اناج دیاں بوریاں لیاں نے نا اس گھر اندر پہنچا دیتیاں نے. جا کر کے اس بیوہ عورت نو کہندے نے نی اللہ والیے اے اناج دیاں بوریاں نے اپنیاں بیٹیاں یتیماں نو کھلائی جا, ڈالے میرے حق دعا کی جایا جنا, پکائی جا کھلائی جا دعاواں دتی جا. کرو تم مہربانی اہل زمین پر, کرو تم مہربانی اہل زمین پر, خدا مہربان ہوگا عرش بری پر. سلیمان ابن ربی سب کہہ دیو رحمت اللہ علیہ گل اخیر جے پر گل بڑی کمال جے گوجرے والیو اور مرکز اہل حدیث اندر آن والیو جڑا یتیماں نال پیار کردا ہے نا, یتیماں نال محبت کردا ہے نا, اللہ نے اونوں کل قیامت نو آقا دا جنت اندر گوار تے دینا ہی دینا ہے نا, پر رب اونوں دنیا تے بھی عزت دیندا جے, دنیا تے بھی شان دیندا جے, دنیا تے بھی مقام دیندا جے. سلیمان ابن ربی رحمت اللہ علیہ نا یارو انہاں نو اناج دیاں بوریاں دے کر کے چلے گئے. انہاں یتیماں دے پیٹ اندر کھانا گیا ہے نا, انہاں نے رب کے ہاتھ اٹھا لے. اور ویر جی رمضان دا مہینہ آ رہا ہے, ویر جی برکتاں والا مہینہ آ رہا ہے, اور کسے اگر یتیم نو راشن دے میں تے اون دے نال سیلفی نہ اتاری, تصویر نہ اتاری, نہ انہوں ذلیل کری, نہ انہوں پریشان کری. اج ساڈے معاشرے اندر اگر تو 1 کلو چینی دینا ہے یار, ایک سوٹ دینا ہے نا, دال دینا ہے, راشن دینا ہے نا یار, کنے دن دا دینا ہے, ایک وقت دا دینا ہے, نال پکچر اتار لینا ہے, پھر فیس بک تے اپلوڈ بھی کر دینا ہے. ویر سونیا تو انہاں یتیماں نو پریشان کرنا ہے, انہاں نو ذلیل کرنا ہے نا, نا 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 یتیماں نو دکھ دیا کر, نا یتیماں نو ستایا کر. سلیمان ابن ربی رحمت اللہ علیہ چلے گئے نے, انہاں دے دل اندر خیال آیا, اور ذہن اندر ایک خیال آیا یار سلیمان آنا اج تیرے پہلی بیت اللہ دا طواف کر کے آ رہے ہیں. سلیمان ابن ربی رحمت اللہ علیہ نا استقبال واسطے کہنے ادھر میری اکھاں چ اکھاں پایا جے, رب دا واسطہ جے میری اکھاں چ اکھاں پایا جے. سلیمان ابن ربی رحمت اللہ علیہ یارہ تے استقبال کرنے واسطے گئے نے, یار میرے یار تے پہلی بیت اللہ دا طواف کر کے آ رہے نے. سلیمان ابن ربی رحمت اللہ علیہ کہندے نے یار تونوں مبارک, یار تونوں مبارک, تسی بیت اللہ دا طواف کر کے آئے جے. او قافلے والے سلیمان ابن ربی نو
مبارکہ دے رہے تے یار سلیمان ابن ربی قافلے والیاں نو مبارکہ دے رہے سلیمان ابن ربی کہہ لگے قافلے والیو یار تھوڑی ایک گل تو میں بڑا حیران ہاں تسی تا بیت اللہ دا حج کر کے آئے جے حق میرا بندہ ہے تانوں مبارکہ دینی ہے یار تسی مینوں قادیاں مبارکہ دے رہے جے ایک کہن لگا یار سلیمان کس طرح دیاں گلاں کرنا یار میں تینوں بیت اللہ دا طواف کردیاں دیکھے ہے ایک کہن لگا یار سلیمان کس طرح دیاں گلاں کرنا تینوں صفا تے مروہ دی سعی کردیاں دیکھے ہے ایک کہن لگا یار سلیمان کس طرح دیاں گلاں کرنا ہے یار میں تینوں زمزم پیندیاں دیکھے آئے اصل اندر آسمان تو آواز آندی ہے اے میرے فرشتیا جی اللہ جی کی آڈر ہے فرمایا سلیمان ابن ربی دی طرفوں تو بیت اللہ دا طواف کر لے میں سلیمان ابن ربی دی طرفوں قبول کر لواں کیوں کر لواں انہیں یتیمان پیار کیتا ہے یتیمان محبت کیتیاں نے ویر سونیا نہ کسے یتیم نو پریشان کری عید آ رہی اور رمضان آ رہی ہے رمضان تو بعد عید دا مہینہ بھی آ جائے گا نا مینوں یاد آیا وقت تھوڑا اے گھڑی اگر میرے ہاتھ اندر ہوندی خدا دی قسم اس گھڑی نو میں روک دیندا تانوں دسدا یتیمان دا درد تانوں دسدا یتیمان دے دکھ تانوں دسدا یتیمان دی آنسو کون یتیم نے ایک دفعہ دا ذکر ہے میری آقا ماں جی ایسا دی حجری اتروں نکلے نے آخری حدیث گل مکان لگا میری آقا ماں جی ایسا دی حجری اتروں نکلے نے نا یارو میری آقا دیا نظر عید دینے سارے بولو عید دینے لوگ عیدیاں خوشیاں منا رہے نکے نکے بچے کھیڈ رہے نا میری آقا دی نظر ایک ننے جے پھول تے پہ جاندی ہے ایک معصوم کلی تے پہ جاندی ہے ایک نکے جے بچے تے پہ جاندی ہے ایدی اکھاں دران سونے بچہ روئی جاندا ہے میری آقا اندے قریب چلے جاندے نے آقا فرماتے نے بچیا دسنا کیوں رو رہے ہیں دسنا کیوں اکھاں چوں آنسو بہا رہے ہیں اے بچے دیاں ٹائیں نکل گئیاں کہ میں سونیا بابا بھی دنیا تو چلا گیا ماں بھی دنیا تو چلی گئی ہے سونے آج عید دینے لوگ خوشیاں منا رہے سونے میرے کو اچھا لباس بھی نہیں دا اچھی جتی بھی نہیں دی میرے آقا نے اس بچے نو سینے دی نال لے آئے نا تے میرے آقا لے کر کے چلے گئے آقا فرماتے نے نہیں عائشہ پیاریے اس بچے نال پیار کر اس بچے نال محبت کر آقا فرماتے ہیں بچیا عائشہ تیری ماں ہے تے میں محمد تیرا بابا میری آقا نے دسیا ہے یتیمان پیار کس طرح کرنا ہے یتیمان محبت کس طرح کرنیاں نے گوجرے والیو یارو کیڑی گل میں تانوں دسنا چاہنا نا آؤ نا میری آقا نے دسیا ہے یتیمان پیار کریا کرو یتیمان محبت کریا کرو اے اگو رمضان آ رہی ہے رمضان تو بعد یارو تانوں پتہ ہے نا پھر عید دے دن بھی آ جان گے نا یار اگر تو اپنے بیٹے نو عید والے دل بیٹے نو باپ والا پیار دے گا نا کسے اپنے بیٹے دے سر سے باپ والا شفقت والا ہاتھ رکھے گا نا پر کسے یتیم دے سامنے باپ والا پیار نہ دے دی ہائے کسے یتیم دا دل نہ ٹوٹ جاوے پیر سونے انہاں یتیماں نال پیار کریا کرو نا آؤ نا پورے خطبہ جمعے دا لبے لواب انہاں اشعار دی شکل اندر چڑکی نا یتیم کسے نو مر گئی جنہاں دی مائی چڑکی نا یتیم کسے نو مر گئی جنہاں دی مائی مولا باج یتیماں تائی مولا باج یتیماں تائی اور آس امید نہ پائی
ماما والے گودی لیٹر گوجرے والیا ماما والے گودی لیٹر ملیا خوشی خزانہ ماما والے گودی لیٹر ملیا خوشی خزانہ یتیمہ تائی آس خدا دی یتیمہ تائی آس خدا دی تے سارا ملک بگانا یتیمہ تائی آس خدا دی تے سارا ملک بگانا ماما والے سو فریاد لیاون مویاں ماما والے آپ چپ کر جاون ماما والے لہر خوشی تھی ماما والے لہر خوشی تھی ماما والے لہر خوشی تھی بانگ بگیچے پل دے یتیمہ تائی آس خدا دی جن رکھ جنگل دے رب دا قرآن کہہ رہا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا